بھائی۔ وعلیکم السلام۔ کی ناں جے؟ علی رضا۔ کتھوں دے ہو؟ میں پاکستان، ضلع حافظ آباد۔ تے کی کیتا اے؟ میں ایم اے پولیٹیکل سائنس تے ایم اے ایجوکیشن۔ کتھوں؟ پنجاب یونیورسٹی لاہور۔ تے ایہہ تعلیم نے تہانوں کی دتا ہے؟ ایہہ تعلیم نے سانوں ایہہ دتا ہے کہ اسیں ایتھے یو کے آ گئے آں۔ ہاں۔ یو کے آ کے سٹوڈنٹ ویزے تے آئے آں۔ اچھا۔ تے اس توں بعد آ کے اسیں ایہہ پیپیز تے کم کر رہے آں۔ پیپیز تے کم کردے ہو، ہاں جی۔ ایتھے برگر لاندے ہو۔ ہاں جی۔ پولیٹیکل سائنس سی، ایہدا مقصد سی کہ تسیں ایجوکیشن وی سی۔ ملک دی سیاست نوں سمجھو۔ ہاں جی، ہاں جی۔ تسیں ایتھے برگراں دی سیاست سمجھن دے۔ برگراں دی سیاست سمجھن دے۔ تے کی تسیں کہنا چاہو گے اس نظام تعلیم تے جیہڑا سانوں کوئی ہنر نہیں؟ جیہڑا پاکستان دا نظام تعلیم ہے، اس بارے ایہہ کہنا چاہیں گے کہ بچیاں نوں ہنر دی طرف راغب کرن، کیونکہ کسے کول ٹیکنیکل ایجوکیشن ہوئے گی، ہاں۔ ٹیکنیکل تعلیم ہوئے گی، تے اوہ کم آئے گی۔ اوہ کم آئے گی اوہدے۔ ہاں، ہاں۔ زیادہ توں زیادہ تے ایہہ جیہڑیاں ایہہ ڈگریاں بے مقصد، M a education, M a political science, جنج میں ایم پی اے قائد اعظم یونیورسٹی، ہاں جی۔ کوئی ایم بی اے، سارے ایہی ایتھے۔ سارے ایتھے، کوئی ایتھے جنھے ایم بی اے اپنے ریلیونٹ کم نہیں کر رہیا۔ کوئی ریلیونٹ کم نہیں کر رہیا۔ ہاں۔ جیہڑی جیہڑی ڈگری لئی اوہ ایتھے ہر ڈگری دا تہانوں بندہ انجینئر وی ملے گا۔ ہر فیلڈ دا تہانوں لائر، ایم بی اے کیتا ہویا، ایم اے کیتا ہویا، کسے وی فیلڈ، ایم ایس سی کیتے ہوئے، اوہ کم اکو اک ہی کر رہے نیں، کم کر رہے نیں، مختلف کم کر رہے نیں۔ چلو جی، اللہ پاک ساڈی قوم نوں ہدایت دے۔